اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ میری کو بند کرو، انہوں سادہ چلاؤ۔ سامعین حضرات، تسا احباب نے بڑے بڑے جماعت کے علماء اور خطابات خطابات کو سنے ہیں۔ میرے انتہائی محترم میرے بھائی وہ بھئی یہ کو بند کرو، سمجھ نہیں آ رہی بیٹا ایکو بند کر دو، حضرت حافظ عبدالباسط صاحب شیخو پوری حافظہ اللہ، آواز کھولو، ایکو تے ڈبلنگ بند کرو۔ ایکو بند کر بات اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور میرے انتہائی محترم حاجی تنویر صاحب اور جلسہ کران والے دوست گوندل برادران، اللہ انہاں دی محنت اور کوشش اور کاوش نو اللہ اپنی بارگاہ نے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات۔ حاجی محمد حنیف گوندل صاحب اور انہاں دے تمام بیٹے، انہاں دی آل اولاد، اللہ انہاں دی محنتاں کوششاں کاوشاں قبول فرمائے۔ شانے انہیں کہہ دو کھانا ٹھیر پیا، سارے جڑے رہتے کھا کے جاؤ۔ سارے ساتھی کھانا جڑا ماشاءاللہ بہت وافر مقدار چھے، سارے ساتھی کھا کے جائے۔ شانے صحابہ تے بڑے بڑے خطابات تو ہاں سنے، صحابیاں نو ساڑی عظمت بیان کرن دی لوڑ نہیں، صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے۔ صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے۔ صحابی کسے دی عظمت بیان کرن دے اچھی بولو محتاج نہیں۔ جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں نہ آ سکدا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی پیدا ہو سکدا نہیں۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہیں ایمان دی حالت دے اندر آمینہ دے لال دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی آندے نے۔ اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایک اتنا بڑا عمل ہے۔ آمینہ دے لال فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نوح علیہ السلام دی عمر البدایہ چی امام ابن کثیر رحمہ اللہ لکھیے 1780 سال عمرے، ایک بندے نو عمر نو مل جائے، او دی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ کر سکتی نہیں۔ آقا فرماندے نے احد پہاڑ دے برابر تھوڑا سونا خرچ کرنا ایک پلڑے تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راج دینا بولو بھی ایک پلڑے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے اور نبی دے صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی مائیت بیٹھنا ایک پلڑے تے اندر، تھوڑی پوری زندگی دی عبادت جڑی ہے نبی دے تھوڑے جے پیغمبر دی مائیت دا مقابلہ نہیں کر سکتی۔ اور قرآن نے کی کیا؟ رضی اللہ عنہم، بولو بولو، ورضو ان، میں اینا تے راضی، اے میرے تے راضی، کنہ تے رب راضی ہے؟ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ پھر کہہ دیو اللہ دے نے میں انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا ہے۔ اللہ جنہ دے دلان دے تقوی دا تو امتحان لیا ہے، وہ کیڑی یونیورسٹی پڑھ دے رہے نے، انہاں دا نصاب کیڑا تے مدرسہ کیڑا ہے، اللہ انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا قرآن پڑھ لو، سارے جواب دے قرآن دیندہ ہے۔ انہاں دا مدرسہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اونا دا مدرسہ بیت اللہ، اللہ تھانو ساریاں نو لے جائے اور گج کے کہو آمین۔ اونا دا مدرسہ بیت اللہ
تے انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اونا دا مدرسہ بیت اللہ شیخو پوریو، اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ، اونا دا نصاب کتاب اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ میں، اونا دا ممتحن امتحان اللہ، اونا دا رزلٹ رضی اللہ، اونا دی ڈگری حزب اللہ، جیڑا نہیں مندہ ہو پکا لعنت اللہ۔ اوچی کہو پکا، اور بولو تے سی پکا لعنت اللہ۔ تو آنے نبی دے جان تو بعد سارے ہی بدل گئے، 4 ہی مسلمان رہے، اونا چونچ میرے علی دا نام ہی نہیں، اونا چون دے اندر میرے حسن حسین دا نام ہی، اور بولو تے صحیح حسن حسین دا نام ہی، اونا چون دے اندر حضرت عباس دا نام ہی، حضرت عقیل دا نام ہی نہیں۔ تو تے علی نو معاف نہیں کیتا، کادے نعرے مارنے علی دے، آل محمد دے نعرے مارنے کادے مارنے؟ میں تے علی دا نام لینا پیا تے باوضو ہو کے لے رہا۔ ویکھ لے علی دی محبت بھی ساڈے کول ہے، علی دا مسلک بھی میرے کول ہے، علی دا دین میرے کول ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جیڑی اذان دینا ہے علی کو ثابت کر، جیڑا کلمہ پڑھنا ہے حسن تے حسین کو ثابت کر۔ رب کبریا دی قسم دنیا دا کوئی ذاکر حضرت علی کو لو اپنا کلمہ، اپنی اذان، اپنا مسلک ثابت کرے، میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک علی حدیث چھڑ دیا۔ اور گج کے بولو علی نے ابو بکر دی خلافت تے امامت تے اعتراض کیتا؟ جاؤ ایک حدیث ثابت کرو پوری سیاستہ جو حافظ جی ایک حدیث دے بچے 1 لاکھ روپیہ انعام دیا۔ ہاں صرف حضرت علی نے اعتراض کیتا ہوئے کدوں؟ آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس، منو 10 جدوں آقا نے کیا ابو بکر نو کہ وہ نماز پڑھائے، علی کتھے سن؟ بولو حضرت حسین کتھے سن، حسن کتھے سن، حضرت عباس کتھے سن؟ جدوں علی اعتراض نہیں کردا تو ماما لگنا اعتراض کرندا۔ بولو دے صحیح کی ہویا جی؟ علی نے اعتراض نہیں کیتا، آقا نے فرمایا عائشہ ذرا پردہ پرا کرنا، میں ویکھا میرے ابو بکر پیچھے نماز کون نہیں پڑھدا۔ اعتراض نہیں کیتا، ہاں کیتا ہے، میری ماں عائشہ نے کیتا، انہاں کیتا نہیں، رب نے کروایا ہے تاکہ گل پکی ہو جائے۔ خدا بلا رہے سونے عمر نو کہہ دیو نماز پڑھائے، فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس۔ اما عائشہ پھر فرماندیاں نے نہیں عمر نو کہو۔ تیسری دفعہ ماں جی نے کیا، آقا فرماتے نے عائشہ میں نہیں کہہ رہا، ارشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ و یا بالمومنین، اللہ بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے ہیں، میرے رب نو صدیق تو علاوہ میرے مسلح تے دوجا وارا ہی نہیں کرنا۔ اور کوئی لیاؤ تے صحیح، وکھاؤ تے صحیح۔ تو ہی آندے علی نو پیار نہیں سی، علی دی اختلاف سن، میں نو اے دسو علی نے پھر 2-2.5 سال تک نمازاں کتے پڑھیاں؟ وہ بولو تے صحیح،
کتنے پڑھیاں اتنے مسجد دا ایک بابا ناراض ہوئے تو ہی مولوی کاری نو مسلے تے نہیں کھوئے پہلو حاجی صاحب نو راضی کر حضرت علی تے چیف جسٹس سن مدینے دے اندر حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے حضرت عثمان دے دور چ چیف جسٹس رہے جاؤ میں بے بانگے دہل کہنا کوئی مائی دلال علی تے اعتراض دی ایک حدیث بیان کرے پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا نعرہ تکبیر مسلک اہل حدیث شیر پاکستان اول محمد یوسف پسروری صاحب قرآن جنہاں دا تذکرہ کردہ تو کہنے بدل گئے قرآن آندہ ہے اولائک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ یہ سارے ہی ہدایت نے سارے ہی فلاح پان والے کتے قرآن کہندہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ کتے قرآن کہندہ اولئک من الصالحین کتے قرآن کہندہ اولئک سیرحمہم اللہ کتے قرآن کہندہ اولائک ہم الفائزون کتے قرآن کہندہ اولائک ہم الراشدون کتے قرآن کہندہ اولائک ہم الصادقون کتے قرآن کہندہ اولائک ہم الصدیقون کتے قرآن کہندہ اولائک ہم الوارثون الذین یرثون الفردوس کتے قرآن کہندہ اولائک ہم المتقون کتے قرآن کہندہ اولائک کاتب فی قلوبہم الایمان کتے قرآن کہندہ اولائک حزب اللہ اے شگردی جنانے پیارے دی کی تھی نعرہ تکبیر عظمت صحابہ شان اہل بیت حضرت مولانا یوسف پسروری صاحب اور شگردی جنانے پیارے دی کی تھی تو کہنا بدل گئے میں تے کہنا پانی نہیں بدلے آج جنو ایڑی نبی اسماعیل دی لگی ہے اور زمزم دا پانی لے آنے کرچ رکھنا کئی سال گزر جاندے نے او دا رنگ تے مزہ نہیں بدلدا کیوں نہیں بدلدا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ تے مزہ نہیں بدلدا جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکتا ہے نبی دا سینہ بھی آلہ اچھی بولو پسینہ بھی حضرت عبداللہ بن ام مکتوم نو صحابہ پوچھ دینے تو اکھاں تو نبی نے دس عبداللہ تو نبی نو کیویں لب لینے عبداللہ بن ام مکتوم آن دینے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیں دیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا اوچی کہو سبحان اللہ علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی با کمال شیخو پوریو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا گل پھر ہوتے ہی آئے گی شگردی جنانے
پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی او غاراں دے ساتھی بازاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی اور کی بولو کتے جائے زندہ باد زندہ باد زندہ باد نہ گالیاں دیا کر صحابہ نو نہ شک کریا کر ابو بکر و عمروں نے آقا فرماتے نے انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وَفِيهَا نُطْفَةٌ دنیا دے لوگوں میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی جو پیدا ہویا ایک کوئی مٹی جو دفن کراں ہوانگے وہ مٹی کتھوں لئیے ماں بین بیتی وَمِنْبَرِي رَوْزَةً مِّن رِّيَاضِ الْجَنَّةِ مِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَىٰ اللہ نے کیا میرے فرشتے ہو اب مٹی للو تے میرے نبی دا چہرہ وضحا والا بنا دیو مٹی للو تے واللیل دیاں زلفاں بنا دیو مٹی لے لو تے علم نشرہ دا سینہ بنا دیو مٹی للو تے ومار میتا ازر میتا دے ہاتھ بنا دیو سارا جسم مکمل ہو جاندہ ہے شیخو پوریو مٹی ود جاندی ہے اللہ مٹی ود گئی ہے فرمایا جری ود گئی ہے دا صدیق بنا دیو ایدہ عمر بنا دیو ایک کوئی مٹی جو ابو بکر و عمر پیدا ہوئے نے تو جنہ مرضی پیٹ لیتے رو لے نبی دے روزے چوئے نانو نہیں کر سکدا قرآن کہیں دے جڑے نبی نو دی کشتی جب گئے ہو جنتی نے جڑے نبی دے روزے ہی سوں گے سبحان نوتا بولو بھی جڑے نبی دے روزے ہی سوں گے اور میں تے کہنا انہاں ہر ماں دے قدمہ چ جنت رکھی ہے تے رب نے میری ماں عائشہ دے گھر نو ہی جنت بنا دیتا ہے بولو ماں عائشہ دے گھر نو ہی جنت بنا دیتا ہے ادھر میرے وال ویکھو ایک کون نبی دے صحابہ نے میں قربان جاواں حدیبیہ دا مقام ہے ادھروں عروہ چلدا ہے آندے نے جا عروہ ڈیریاں لے کے آ بڑا عقل مند تے دنا آدمی ہے کئی ملکاں دے اندر گیا ہے تے جدوں حدیبیہ دے مقام تے آوندا ہے نبی دے صحابہ دی عظمت ویندا ہے محبت ویندا ہے پیار ویندا ہے عقیدت ویندا ہے حیران رہ جاندا ہے مکے والے آندے نے عروہ کی ویکھ کے آیا ہے تے عروہ آندا کہے عروہ سقفی قریشاں نو جا کے سبحان اللہ ویکھ لے حدیبیہ دا مقام ہے ایتھوں مکہ 40 کلومیٹر ہے تے میں قربان جاواں حضرت عثمان دا پتہ لگا عثمان نو شہید کر دیتا گیا ہے تے عثمان دے بدلے دی بیعت صحابہ نے کیتی ہے دفاع دے اندر نبی بھی دفاع کرتا ہے 1400 صحابہ بھی دفاع کر دے میں تے عرش والا رب بھی دفاع کر دے پڑھنا ایدر میرے والے ویکھو اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی بولو ادھر میرے وال ویکھو اس طرح ہاتھ نبی دا اتے ہاتھ میرے صدیق دا ہوندا ہے عمر دا ہوندا ہے طلحہ زبیر ساتھ سعید دا عرشہ تو حافظ جی رب بولے انما یبایعون اللہ سونیا انہا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی میرے ہاتھ تے کیتی ہے ایدر ویکھو تھلے ہاتھ مصطفیٰ دے ید اللہ فوق ایدیم تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرشاں والے خدا دا ہاتھ تھلے مصطفیٰ دا ہاتھ اتے عرشاں دے خدا دا ہاتھ درمیان چ نبی دے صحابہ دے ہاتھ نے تے جڑے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے نے اور گنج کے بولو جا سکدے نے جنہاں نو صحابہ نہ پیارے جا سکدے نے
ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن لقد رضی اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ مولا دے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، ادھر میرے والے ویکھ، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا او سانو بڑے پیارے۔ ہاں جی روضہ پاک نبی دے اندر، روضہ پاک نبی دے اندر عمر نو گالا دینا، عمر نہیں تے موت ہے، عمر نہیں تے قبر ہے۔ تو عمر نو کٹنا کٹ کتھوں کٹے گا؟ تیرا بچہ داخل کران جاندہ سکولے دے ماسٹر آندہ کنی عمر ہی بچے دی، پیو فوت ہو گیا کنی عمر سی تیرے باپ دی، کٹ کتھوں کٹے گا عمر نو؟ عمر عطائے خدا ہے، دعائے مصطفیٰ دباتے نہیں ہے، تیری 11 کتب دا حوالہ ہے۔ حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم جڑی حضرت فاطمہ دے بطن جو پیدا ہوئی ہے وہ دی عمر 17 سال ہے، میرے فاروق دی عمر 52 سال ہے، علی نے اپنی بیٹی دا رشتہ کنوں دیتا ہے؟ حضرت عمر۔ میرے حافظ عبدالباسط صاحب موجود نے، اگر انہاں دیا کتاباں جو موجود نہ ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا۔ میرا حوالہ اتنا پختہ ہے پہاڑ بھی انہیں پختہ نہیں۔ کٹ کتھوں کٹیں گا؟ اپنے امام واریاں چو کر سکنا ہے، ماتمی جلوساں چو کر سکنا ہے، مجلساں چو کر سکنا ہے، نہیں کر سکتا نبی دے روزے چو نہیں کر سکتا، اپنے گلی سینے چو کر سکنا ہے، مدینے چو نہیں کر سکتا، وابیوں دے سینے چو نہیں کر سکتا۔ مدینہ کرے روضہ پاک نبی دے اندر خدا جی حقیق کر گیا ملے مقام جنانو، اے کہرو رین اونا دے دشمن تے نہیں مقام اونانو۔ ادھر عروہ کی آمد ہے، کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، وضو قطرے گر شیخ پوریو وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، محبت نل مل دے رخسارانو ڈٹھا، گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا۔ اے نبی دے یار نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ آخر تے تیل ٹھنڈا کر دیا۔ نعرہ تکبیر۔ ایک مدینہ دو گلا سنتا ہے، دو گلا دو کا آخری رہ گیا۔ ایس کاندے کہتا ہے مدینے دے مدینے دے شعر سنا آندھن خاجیاں دا، اللہ ماننو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، دل
दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर, वादा हो जाए मेरे ईमान अंदर, जा ज़ियारत पावां मदीने दियां। हाजी तनवीर साहब सुन लो, दसा मदीने दा की सोना, घर कर सोना ते जी जी सोना, ओ दिल खिचदियां वांग मशूकां दे, भेडा बकरियां गावां मदीने दियां। ओए शरबत संदल सुन, ए शरबत बजूरी किस कम दा ए, पानी पीण वाला जम जम दा ए, मग्गे विच जाके पानी पीवां, नाले खजूरां खावां मदीने दियां। अल्लाह मुद्दत गुजरी है सिखदियां नू, जोगी सांग बनान नू जी करदा, तेरे कर दे दुआले नस नस के, अल्लाह फेरियां पान नू जी करदा। मैं लखां पाप कमा बैठा हज करके, मैं शर्मिंदा हाँ मंडरे चज करके, पल्ला चुक के कावे दे सीने तो सीना नाल लगान नू जी करदा। ते गल बड़ी बाकमाल बाबा जी ने की, मुकामे मुल्ज़म दे सामने खड़े ने, आंदे ने अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे, काला अमल ना माही जुआनाल दो लैन दे, तेरा बुआ छड़ जावा किथे मेरे मालिका, दोबारा पढ़ी, तेरा बुआ छड़ जावा किथे मेरे मालिका, तेरे बिना कौन मेरे सच्चे खालिका। हंजू लड़ी समसाम नू परो लैन दे, अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे। अल्लाह गल बड़ी कमाल है, ए मन्निया मैं तेरे बूए च फबदा नहीं, जेड़ा सजदा तेनू लाए के ओ सजदा नहीं, पर मुल्तजम लागे सराकू खलो लैन दे, अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे। दिल करदा तेरे बूए दी दहलीज चुमला, हजरे असवद सने एक एक चीज चुमला, मैनू झिड़की ना मुंदा सीधा हो लैन दे, अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे। मिठे बोल बोले गए सुभान अल्लाह। आखिरी हज कीता बाबा जी आंदे ने काबतुल्ला, अल्लाह बुढ़ा जिस्म होया कमाया नहीं जाना, छींदा दिल मेथों मनाया नहीं जाना, जहाज़ां दा खर्चा उठाया नहीं जाना, फिर मैं रब्बा मेथों इथे आया नहीं जाना। सऊदी हुकूमत नू कवो ऐलान कर दे, समसाम दे रहन दा कोई इंतजाम कर दे।